اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ ہائے ہائے، دل کہندا مل سجناں، ٹور لیائی، سانوں تانگھ ملن دی۔ السلام علیکم۔ میں تہاڈی اپنی جانی پچانی دادی 420، مکیندی 30 تے دیندی 20، کریندی وی کی۔ بھائی، ایہہ ہے ڈبل دیسی چینل شیرازی صاحب دا، پیر بادشاہ دا، مرید حسین دا۔ تے میرے نال اج جیہڑا نا تمام فنکار موجود ہن، جیہدے وچ جیہڑا ہے نواب، وے نابو، بھج کے آ۔ ہاں دادی۔ سلام کر ساریاں نوں۔ سلام ہووے۔ ایہہ ساڈے نال ہن نواب، جیہڑے اتھے کم کریندن لاجواب۔ انہاں دا جواب تاں جیہڑا ہے نا، اوہ تاں ہے وی کوئی نہ۔ نال ہن سلطان، وے سلیا سلطان راہی۔ جی دادی جی۔ بسم اللہ۔ اتھے کھلو۔ ہاں جی۔ ایہہ انہاں دا تے ساڈا کٹھا چینل، ڈبل دیسی فنی۔ جیہڑا ہوندا نی دیسی شاعر۔ جی ہاں۔ اینوں تاں دنیا لوندی ہوئی۔ ہاں، اماں دادی تیری دیسی گھیو وی جیہڑا نا بندہ ایہناں خوشبو وی سنگھ لین نا، تاں اتھائیں کھلو رہندا۔ دیسی مکھن بندہ ویکھ لے تے ایہناں پھلکا کھا ویندے۔ ہائے ہائے ہائے، پٹھان نوں لبھ گیا دیسی گھیو۔ ہاں۔ اس بوتل چ پایا۔ ہاں۔ اوہ مڑ کریندا اے دیہاڑیاں، بیلچے نال مٹیاں پٹیندا اے تے بیڑے دا تے جیہڑا کم ہوندا اے تاں تہانوں پتہ تاں ہویا۔ جی اماں جی۔ اوہ ہن جیہڑا نا لیبر دے وچ کے کم کرے، بھائی گھیو والی بوتل کڈھے، ادوں گراں بنے تے اتوں بوتل دے لاہ کے تے کھا جاوے۔ ہن ساریاں دے گھیو مک گئے، اوہدا گھیو رہ گیا۔ اچھا۔ اوہ ہن ساریاں نوں اتھوں سامنا شروع کر دتا، بھائی میرے کول دیسی گھیو۔ اچھا۔ ایہہ دا جیہڑا ہوندا نا دیسی شاعر دی لذت، ہاں؟ ایہہ تاں مڑ انوکھی ہوندی۔ جی، جی اماں جی۔ ہاں۔ ایہہ تاں دانے وی نے بندے دے منہ چ رف ڈھاپ ہوندی اے۔ رف، جے ڈھئی تے پراں سٹی، مینوں تاں اگے جیہڑا نا مکھیاں توں ڈر لگدا۔ ہائے ہائے ہائے۔ اماں ٹھیک۔ وہم پوندا وے، دسیا کر، سمجھایا کر اینوں، تاں رال سٹن ہو گئی۔ اماں ایندی ہاں، ایہہ رال سٹ سکدا جو ایہہ جیہڑا چینل اے نا، ایہدا ناں ڈبل دیسی فنی۔ اینوں سارے سبسکرائب وی کرو، لائک we کرو تے شیئر کمنٹ وی کرو، جیہڑے ہوندے نیں۔ ہاوے توں تاں دسیا کر۔ جی اماں، میری اصل نا تھوڑی جہی ایویں طبیعت اکی ہوئی۔ اچھا، تے باہر؟ جی۔ ہن ہاں دا بار لاہ لینا اے، ہاں دا ساڑ تے ہاں دا بار، تے میں تہاڈی اپنی دادی 420۔ زندہ باد۔ ہاں۔ دادی 420 زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ زندہ باد۔ پاکستان زندہ باد۔ پاک فوج میں اس توں پہلے آکھیا جو فوج ہے تاں ساڈا ملک ہے۔ اس واسطے پاک فوج زندہ باد، زندہ باد۔ پاکستان زندہ۔